ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ونشهد أن سيدنا محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. له مقداره 50,000 سنة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہیں. بے شمار، بے حد و حساب، لا تعداد، انگنت. ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ. درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی مقدسہ اور پاکیزہ ہستی تے انتہائی قابل احترام معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، جمعۃ المبارک دے خطبہ دے اندر قرآن کریم دی حکایت کریمہ دا حصہ تساں حضرات دے سامنے تلاوت کیتے، جو کہ میدان محشر دے متعلق ہے. دعا ہے اللہ تعالیٰ مختصر وقت دے اندر میں ناچیز کو حق سچ بیان کرن دے بعد اساں سارے کو عمل کرن دی توفیق عطا فرماوے.
اللہ تعالی نے جو یہ دنیا بنائی ہے انسان دے واسطے، ان دنیا کو اللہ نے عارضی طور تے بنائے، اور اللہ تعالی نے ان دنیا کو فنا ہونے واسطے بنائے۔ دنیا دی کوئی چیز، دنیا دا کوئی ذرہ ہمیشہ رہن واسطے اللہ نے نہیں بنایا، چونکہ انسان عارضی ہے۔ جدہ انسان مستقل ان دنیا چ نہیں رہنا تو دنیا کیویں رہ سکتی ہے؟ اصل دنیا بنی انسان واسطے، جیویں ہی انسان دا خاتمہ تھی سی وہیں دنیا دا خاتمہ ہو وجنے۔ قرآن مجید دے اندر اللہ تعالی نے دنیا دی حیثیت بیان کی تھی، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ۔ یہ دنیا کھیل تماشا ہے، جی میں کھیل کھیل تماشے دی حیثیت انتہائی مختصر وقت دی ہوندی ہے، یہ دنیا بھی مختصر وقت واسطے ہے۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، جی میں کوئی بندہ کہیں بندے نال دھوکھا کرے تو دنیا بھی میں دھوکھے دا نہ ہے۔ دنیا دے اندر وفا کوئی نہیں، بلکہ دنیا بے وفا چیز ہے۔ دنیا دی ایک چیز نے بندے نال بے وفائی کرنی ہے اور بندے نے دنیا نال بے وفائی کرنی۔ حضرت سہل بن سعد رضی اللہ عنہ حدیث دے راویان، نبی کریم علیہ السلام نے فرمایا لو کانت الدنیا تعدل عند اللہ جناح بعوضۃ مثل جناح بعوضۃ ما سقا کافرا منہا شربۃ ماء۔ اگر یہ دنیا دی حیثیت اللہ تعالیٰ دے کاغذیں چ ہویا مکھی دے پر دے برابر بھی، تو اللہ تبارک و تعالیٰ ان دنیا دے اندر رہن والے کافر کو کدیں پانی دا گھٹ تک نہ پلاویا۔ یعنی کہ دنیا دی حیثیت نہیں، تاں کر کے اللہ اپنے کو بھی دنیا دیتی پے، پرائیں کو بھی دنیا دیتی پے، دوستیں کو بھی اللہ نے دنیا دیتی ہے، دشمنیں کو بھی اللہ نے بے بہا دیتی ہے۔ جیری چیز قیمتی ہوندی ہے، جیری چیز عمدہ ہوندی ہے، جیری چیز حیثیت تے وزن والی ہوندی ہے، وہ بندہ اپنے دشمنے کو نہیں دینا۔ اللہ فرمائے دے اگر دنیا میرے نزدیک وزنی ہوئے ہا، ان دی کوئی حیثیت ہوئے ہا، تو میں اللہ تبارک و تعالیٰ کریں کافریں کو پانی دا گھٹ تک ہی نہ پلاواں۔ یہ نشانی ہے یہ چیز دی کہ دنیا دا کوئی وزن نہیں، دنیا دی کوئی حیثیت نہیں۔ قرآن مجید دے اندر اللہ تعالیٰ نے فرمائے ما عندکم ینفد وما عند اللہ باق۔ دنیا دی جو کچھ چیز بھی ہے، انسان جیری جیری چیز دا مالک ہے اون ختم ہو وجنے۔ ما عندکم ینفد، دنیا دے ایک ذرے دی اللہ نے وضاحت کیتی ہے کہ اون دے اوتے ایک نہ ایک نہیں موت آونی ہے، وہ ایک نہ ایک نہیں فنا ہونی ہے، وہ ایک نہ ایک نہیں ختم ہونی ہے۔ ما عندکم ینفد وما عند اللہ باق، جیری شے اللہ دے کول ہوئے او باقی رہنی ہے، جیری شے اللہ تبارک و تعالیٰ دے نزدیک ہے اون دے اوتے بقا ہے۔ لیکن دنیا دی کوئی چیز ایسی نہیں جن دے اوتے بقا ہوئے، بلکہ ہر چیز فنا ہے، ہر چیز ختم ہونی ہے۔ دنیا اگر حیثیت علی ہویا، وزن علی ہویا، دنیا دی کوئی قیمت ہویا، تو اللہ تعالیٰ اپنے نبییں رسولیں پیغمبریں کو ڈھیر ساری دنیا دے ویا، مالا مال کر دے ویا۔ لیکن تسا نبییں دی تاریخ پڑھو، رسولیں پیغمبریں دی سیرت پڑھو، انہوں نے بڑے بڑے فاقے کٹن، انہوں نے بڑے بڑے زندگی دے اندر مصائب برداشت کیتن، کئی مہینے تک انہوں نے گھر دے چولھیں چ بھا نہ بل دی آئی، کیونکہ دنیا دی کوئی حیثیت نہیں۔ دنیا دا وزن ہو گیا، اللہ اپنے پیارے دیاں جھولیاں دنیا کے بھر دے گیا۔
موسیٰ علیہ السلام تے فرعون دا جوڑ دیکھو. فرعون مالا مال ہے، موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ دعا بیٹھا کریں دے، رب انی لما انزلت الی من خیر فقیر. اے اللہ میں بہترین فقیر ہاں تیرے دردہ، میری مہمان نوازی کر اور میں کو کھاون واسطے کھانا نصیب کر. میرے کنے کھانے واسطے کھاون واسطے کوئی چیز کہے نہیں. یہ اللہ دا کلیم بھی ہے، اللہ دا برگزیدہ بندہ بھی ہے، اللہ دا پیغمبر بھی ہے، اللہ دا رسول بھی ہے. اور ان دے مقابلے چ اللہ نے جڑا دشمن بنائے وہ اللہ دا بھی دشمن ہے، حضرت موسیٰ پیغمبر دا بھی دشمن ہے، اللہ تعالیٰ دی توحید دا دشمن ہے، اللہ دی ذات دا دشمن ہے. اوکوں اللہ نے دنیا ڈھیر کر دیتی ہے. حضرت ابراہیم علیہ السلام کو دیکھو اور ان دے دشمن نمرود کو دیکھو. نمرود دے خزانے دیاں چابیاں ایک بہت بڑی جماعت چاہندی آئی، لیکن ابراہیم علیہ السلام گزارے لائق. اللہ فرمیندے اگر دنیا دی کوئی حیثیت ہویا، کوئی وزن ہویا، تو میں اللہ تبارک و تعالی اپنے پیغمبرے کو مالا مال کراں. نبیوں کو اللہ نے گزارا کروائے. نبیوں دی یہ عادت ہوندی ہے کہ صبح دی کھاؤں شام دی نہ ہوئے، شام دی ہوئے صبح دی نہ ہوئے، تاکہ جیرے ویلے جیرے لحظے جیرے وقت دی روٹی مل سی شکر ادا کرے سوں، جیری نہ مل سی جیرے لحظے صبر کرے سوں. اساڑے نزدیک دنیا دا بڑا وزن ہے، رشتے بعد دنیا دا وزن پہلے، ماں باپ دی حیثیت بعد دنیا دی حیثیت پہلے. اساڑا معیار ہے ہر چیز بعد پہلے دنیا ہے. اسا ٹارگٹ دنیا بنایا ہویا ہے، ساری زندگی دی محنت تک دو اسا دنیا دے حصول دی خاطر لائی ہوئی ہے. حالانکہ اللہ فرمیندے دنیا دی کوئی حیثیت نہیں. نبی کریم علیہ السلام ایک دیوار اپنے بیویاں نال ناراض ہو گئے، اپنے گھر والیاں نال ناراض ہو گئے. علیحدہ ون کنے اپنے ایک کمرے دے اندر رہائش کے دن ون کنے اتھا آپ ریہن آپ نے بیوی نال ناراضگی دا اظہار کیتے امہات المومنین نال. حضرت عمر رضی اللہ تعالی عنہ کو پتہ لگے. حضرت عمر رضی اللہ عنہ نے آ کے حضرت عائشہ رضی اللہ عنہ کے پوچھے، جو عائشہ اللہ دے پیغمبر کیوں ناراض ہو گئے؟ اماں جان نے جواب دیتے، اے امیر المومنین حضرت عمر، جی میں پیغمبر دی بیوی ہاں، ایمیں تواری بیٹی حضرت حفصہ وہ بھی پیغمبر دی بیوی ہے. جیرا سوال میرے تو کرنے پہو وہ سوال تسا اپنی بیٹی تو کرو جو پیغمبر کو کیوں ناراض کیتے ہوئے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے حضرت حفصہ رضی اللہ عنہ کے سوال کیتا، یعنی اپنی بیٹی کو لو کہ پیغمبر کو کیوں ناراض کیتے ہوئے. حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ فرمائیں، ابا جی تسا آپ پتہ کرو، آپ پوچھو چاہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لو ساکوں وجہ دا کوئی پتہ کہہ نہیں. حضرت عمر رضی اللہ تعالی عنہ آئے، دروازہ باندھے، ایک صحابی رسول ڈیوٹی بیٹھا دیندے اور نبی پاک نے انہیں ذمہ لائے جو کہیں بندے کو بغیر اجازت دے اندر نہیں آوانے ہونا، پہلے میں کو مطلع کریں، اطلاع دیں، میں کو ڈسیں، اگر اجازت دیساں تا اندر آوانے میں وگرنا اندر نہیں آوانے ہونا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ان دروازے دے اتے باہن علیہ دربان کو آکے نبی صلی اللہ علیہ وسلم کو ون کے آکھ جو عمر بن خطاب آئے کھڑا. وہاں کسی نبی سی ناراض میں کو منع کیتا نہیں. حضرت عمر فرمائے میں تک کو آدھا پیاں تو نبی سے کو ون کے آکھ جو عمر آیا کھڑے. حضرت عمر رضی اللہ عنہ آئے کھڑا. جیرے ویلے تریجی دفعہ حضرت عمر نے غصے دی حالت ان دروازے دے دربان کو آکے ون نبی پاک کو آکھ جو عمر بن خطاب آئے کھڑا. ان دروازہ کھول کے نبی سے کو اطلاع دیتی جو حضرت عمر تشریف گنن. نبی پاک نے فرمایا عمر کو اجازت ہے آوان دو. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں، صحیح بخاری دی حدیث ہے، جو ہی میں دروازہ کھولے میں اچانک نظر پائیے آمنہ دے لال تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تلے تڈی وچھا کے چولا تے کرتا لہا کے ستے پیان، کروڑ دے بل پاسے دے بل. اے نبی پاک دی کیفیت ہے.
ایوں ہستی دی کیفیت ہے جکو اللہ نے کائنات دا سردار بنا. حضرت عمر فرمیندن ماں میں ڈٹھے سلام کیتن، میرے سلام دا جواب دیوان دی غرض نال نبی پاک نے پاسا تبدیل کیتے، کروڑ تبدیل کیتی نے، میڈو روخ کیتے نے. جو ہی میڈو روخ کیتے نے آپ دے کندھے دے ہوتے میں ڈٹھے اون تڈی تے چٹائی دے نشان نظر دے بیان. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمیندن امام کائنات، امام اعظم، کائنات دا سردار، سمن دی کیفیت دیکھو اور تڈی تے چٹائی دے نشان پہ پہ دنیا دی حیثیت پیا دسینا. تہیں میں میرے ڈٹھے نے میرے جیرے ویلے نظر پئیے آپ دے نشانات ہیں. حضرت عمر فرمیندن میں رو پیاں، اکھاں وچوں آنسو آ گئے. نبی پاک دی نظر پئی، آپ نے فرمایا ما یبکی کا یا عمر، فرمایا ما یبکی کا یا عمر، اے عمر کیوں پیا روندائیں، کیوں روندا بھئی، تیرے رومن دی وجہ کیا ہے؟ نہ گال نہ بات نہ مسئلہ نہ مسائل، بغیر وجہ دے، بغیر سبب دے، بغیر بات دے کیوں پیا روندائیں؟ کیری چیز نے تے کو روا دیتے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو فرمیندن سوہنیاں اللہ کریم نے تو کو کائنات دا سردار بنائے، اللہ نے تو کو جگ جہان دا امام بنائے، اللہ نے تو کو کل کائنات دی سرداری عطا فرمائیے. جیرے ویلے میں کیسر و کسرا دو دے داں، ایران تے عراق دے بادشاہاں دو دے داں، جیرے ویلے انہاں دے آرام دیواری آوے، سمن دیواری آوے تے مخمل دے بسترین دے اتے آرام کریں دے پیوندن. ایڈو تساں جگ جہان دے سردار ہو، نوریں تے ناریں دے سردار ہو، اپنے تے پرائیں دے سردار ہو، نباتات تے حیوانات تے جمادات دے جہاناں دے سردار ہو. اللہ نے کل کائنات دا تو اکوں سردار بنائے. توڑے سمن دی حالت تے کیفیت ہے کہ توڑے جسم دے اتے تڈی دے نشان پہ نظر دن، سمن دی واری آوے تے تڈی بچھا کے پہ سن دے ہو. اللہ دے پیغمبر میں روتا پیاں توڑا ای حالت دے اندر سمنا، میں خطاب دے بیٹے عمر کے برداشت نہیں ہوندہ. جے اجازت چاہ دے ہو، حکم چاہ فرماؤ، میں عمر توڑا غلام توڑے واسطے بہترین نرم بسترے دا انتظام کر دے ہوا. دنیا دا وزن دیکھو درا، اجازت اگر دے ہو تے توڑے واسطے بہترین. ماں باپ بیٹے دے گھر آویں تا چنگے بسترے بنے جن بیٹیاں، اساتذہ شاگردیں دے گھر آویں شاگرد چنگے بنے دن بسترے. آؤ لوگو آمنہ دے لال دے بسترے تے غور کرو، آمنہ دے لال دے سمن تے غور کرو، آمنہ دے لال دے آرام کرن تے غور کرو. جیرے ویلے حضرت عمر بن خطاب آدن جو اجازت اگر دے ہو، جے فرماؤ حکم چا کرو، میں توڑے واسطے بہترین بسترے دا انتظام کر دینا. جیرے ویلے حضرت عمر دے جملے میرے نبی پاک نے سنے، اللہ دے پیغمبر دے اکھاں وچوں آنسو آ گئے. حضرت عمر قریب ہو کے آدھے سونا ہن تساں دسو تو کو کہیں روا دیتے، تساں بغیر وجہ دے کیوں پہ روندے ہو؟ اللہ دے پیغمبر نے جیرا جواب دیتے ہو جواب پلے پا کے ونیو. میرے جمعہ دا خطبہ سجایا ہوئے سی. اللہ دے نبی نے فرمائے عمر چنگے بسترے دی بات کر کے تائیں میں کو دنیا دی دعوت چا دیتی ہے. تیرا ارادہ ہے جو میں دنیا دے اندر کھو ونیا تے اللہ کے دور ہو ونیا. اگر میں چاہواں تا مخمل دے بہترین نرم و ملائم بسترے اللہ کے منگ سکتا ہوں، لیکن جڑا بسترے تے سمے ہو کو آخرت دی فکر بھولویں دی ران دیئے. جڑا بسترے تے سمے مخمل دے بسترے تے آرام کرنا لے بندے کو اپنی قبر دے سوال جواب بھولویں دی ران دینا. اے عمرہ میں اگر چاہواں
اللہ کریم دی ذات میرے واسطے ساری کائنات مسخر کر دے وے، لیکن اگر کائنات میرے مسخر ہو گئی تو میں کو اللہ کریم دی وحدانیت یاد کہنی آونی، میں کو دنیا دی دعوت نہ دے، اے دنیا ایک سائے دی مانے دے، اے دنیا ایک مسافر خانہ ہے، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اللہ فرمے دے دنیا دا کوئی وزن نہیں، ان دنیا دی کوئی حیثیت نہیں، ما عندکم ینفد وما عند اللہ باق۔ ایدہ وزن ہویا، ایدی حیثیت ہویا، رب اپنے پیغمبر کو کدیں تڈی تے چٹائی تے نہ سماویا۔ دنیا دا کوئی وزن نہیں، دنیا دی کوئی حیثیت کیا ہے؟ اللہ کریم فرمائے دے دنیا مکھ ونجنی ہے، اے دنیا دو چیزیں دا نا ہے، زمین تے آسمان، اے دنیا ہے۔ اللہ نے کیری حالت بیان کی تھی ہے، اللہ فرمائے دے اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ وَسَقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا۔ اللہ نے زمین دی حیثیت بیان کی تھی ہے، زلزلے آمنن تے زمین ختم ہو ونجنی ہے، جڑے ویلے آسمان دا وارا ہے، اللہ فرمے دے اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ۔ تجرے ویلے دنیا کائنات دے ذرے ذرے دیواری آئی ہے، اللہ فرمے دے دنیا ختم ہو ونجنی ہے، ایک دی دنیا ملیا میٹ ہو ونجنی ہے، ایک دی مار قبر آونی ہے۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون۔ اللہ فرمے دے قبر آونین، ایک دی مارے جہان ختم ہو ونجنے، جی میں بغیر لباس دے ماں دے پیٹی چو دنیا کائنات چاہیا میں، ایویں بغیر لباس دے میں اللہ کریم دی بارگاہ دے اندر تے حاضر ہونے، جی میں خالی ہاتھ خالی دامن تو اللہ کریم دی این دنیا دے اندر آیا میں، ایویں قیامت تلنی میں اللہ کریم دی بارگاہ چ خالی ہاتھ تے خالی دامن ہو سے، تے جاں جائیداداں تباہ ہو ونجنن، تے جاں گاجاں تباہ ہو ونجنن، تے جاں زندگیاں تباہ ہو ونجنن، تے جاں اولاداں تباہ ہو ونجنن، تیرا سارا مکان تے محل تے تیرے رقبے تے زمینہ تباہ ہو ونجنن، تائیں میں اللہ کریم دی بارگاہ دے اندر آونے، تیرا ماں باپ بھی تے کو پہچانن واسطے تیار نہیں ہونا، تیری اولاد تے کو بابا آکھن تے تیار نہ ہو سی، تیرے رشتہ دار سارے غیر بن کنے سائیڈ کی تھی میں دے ہو سن۔ اللہ فرمے دے قیامت دین لگنے، ایک دن یو جیاں میں آونے، جدا میں تیرے کنے تیری ڈیتی ہوئی آکھ دا حساب گنساں، یو جیاں دین بھی آونے، جیرے دین میں اللہ نے تیرے ہتھیں دی حرکت دا حساب گننے، ایک دن یو جیاں میں آونے، جیرے دین میں اللہ نے تیرے دماغ دی سوچ دا تیرے کے سوال کرنے، ایک یو جیاں دین میں آونے، جیرے دن میں اللہ پاک نے تیکو عطا کی تیاؤں جائیداداں دا حساب گننے، ایک دن یو جیاں میں آونے، جیرے دن میں اللہ پاک نے تیرے جسم دے ہکے کا زیادہ سوال کرنے، ہی واسطے بندیا کائنات تے وسا نہ کر، دنیا تے بھروسہ نہ کر، دنیا تے توکل نہ کر، دنیا دے اتے اعتماد نہ کر، ما عندکم ینفد وما عند اللہ باق۔ دنیا دا کوئی وزن نہیں، ساری کائنات نے مٹ ونجنے تے قیامت ضرور آونی ہے، موت ضرور آونی ہے، قیامت ضرور۔ رب نے قرآن کریم میں دسائے، اللہ فرمے دے بندے ہو جیڑے ویلے قیامت آونی ہے، ڈر ونجو قیامت دے زلزلے کولو۔ سورت دا نا سورت الحج،
اللہ فرمیندے ڈر ونجو قیامت دے زلزلے کولو اللہ پاکا کیو جیاں اوکھا زلزلہ ہے او لوگو ذرا قیامت دے زلزلے تے غور کرو اللہ پاک نے سورۃ الحج دی آیت کریمہ دے اندر قیامت دا زلزلہ دسا ہے اللہ پاکا کہ جڑا وڈا زلزلہ ہے کہ جڑا وڈا مسئلہ ہے اللہ فرمیندے یا ایوہ الناس او دنیا دے چودریوں او دنیا دے جاموں تے ملکوں او دنیا کائنات دے سرداروں او دنیا کائنات دے وڈیریوں او دنیا کائنات دے امیروں تے غریبوں او دنیا دے سونے تا کوجھےوں او دنیا دے وڈیوں تا چھوٹےوں ان زلزلۃ الساعۃ شیء عظیم قیامت آمنی ہے قیامت دی فکر کیوں نہیں کریں دے او دنیا دے جٹو زمینہ دی محبت جا کے او دکانداروں دکانہ دی محبت دے اندر آ کے او جائیدادیں والے ہو جائیداداں دی محبت دے اندر آ کے او کائنات دے پیسے پرستو پیسے دی محبت دے اندر آ کے او وقت تے او نمہار کیوں بھول گئے ہو جیرے نمہار آمنے زلزلہ ایو جیاں اوکھا زلزلہ آمنے اللہ پاکا کیو جیاں اوکھا آمنے اللہ فرمے دے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت ایو جیاں اوکھا نہیں آمنے یا اللہ کیو جیاں اللہ فرمے دے او ماں او عورت او ماں جری اپنے بچے کو دودھ پلیں دی بیٹھی ہو سی او بچہ جرا جاں شیر خار بچہ ہونے او بال جرا جاں دودھ تے کھیر تے ہونے اللہ فرمے دے ماں جرے ویلے اپنے بچے کو دودھ بیٹھی پلیں دی ہو سی جرے ویلے اسرافیل نے سور پھوکنے جرے ویلے قیامت قائم ہونی ہے جرے ویلے دنیا تے زلزلہ تے حل چل مچنی ہے اللہ فرمے دے اگر ایڈو کوئی ماں اپنے بال کو دودھ پلیں دی بیٹھی ہوئے اللہ فرمے دے اے جڑے وڈی فکر ہونی ہے اے جڑا وڈا زلزلہ ہونے ماں اپنے پلاون والے دودھ پیون والے بال کو بھی بھولوے سی تے قیامت دے زلزلے دی فکر جو پائے سی اللہ پاکا ماں دے بچے کو دودھ پلاون والی مثال کیوں دیتی ہے اللہ فرمے دے دنیا دے اندر بڑے بڑے رشتے ہیں لیکن سب تو زیادہ قیمتی رشتہ ہوندے ماں تے اولاد دا ماں روٹی تنور تے لینی کھڑی ہوئے بچہ رومن پہ ونجے ماں کو روٹی تنور دی بھولویں دیئے اماں بیماری دی حالات جووے بچہ رووے تے ماں دی اپنی بیماری بھولویں دیئے دنیا کائنات دا ہر رشتے دی بات برداشت کر سکتے لیکن ماں دا رشتہ ایسا عظیم رشتہ ہے جرا اولاد دے دکھ کو برداشت نہیں کریں دا ہوندا اللہ فرمے دے ماں کہیں ہاسے وچ کہیں لحظے وچ اپنی اولاد کو نہیں بھلا سکتی جے جڑا وڈا اوکھا وقت آوے ایکیو جیاں اوکھا وقت بھی آیا بار بیابان دا علاقہ چٹیال میدان ایک اماں اپنے پوتر دو نظرہ کر کے دے دی بیٹھی آئی جیرے ویلے پوتر رومن لگ گئے اماں حاجرہ کے پوتر اسماعیل دا رومن برداشت نہیں ہویا اللہ فرمے دے باپ بھی برداشت کرویں دے بھرا بھی برداشت کرویں دے خامد بھی برداشت کرویں دے استاد بھی برداشت کرویں دے ہمسایہ بھی برداشت کرویں دے ساری کائنات دے رشتے چو قوت برداشت ہے لیکن ماں دا جگرہ اللہ کریم نے ایسا بڑھائے ماں اپنی اولاد دا دکھ برداشت نہیں کریں دی ہوندی اللہ پاک نے فرمائے میں قیامت دا زلزلہ جو دسنا ہا ماں تے پتر دی مثال دے کے سمجھیں دا پیاں جڑا ماں اپنے بچے کو بھولائی بیٹھی ہے کہ جڑا وڈا منظر ہو سی حالانکہ قیامت تا سکتی ہے بڑے بڑے مسئلے ہوندے رہے ونجن مصیبتیں دے جھلے ہوندے رہے ماں اپنے اولاد کو نہیں بھولیں دی ہوندی لیکن قیامت دا زلزلہ اے جڑا اوکھا زلزلہ ہی ہے اللہ فرمے دے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت ماں اپنے کھیر پلاون والے بال کو بھول بس اے جڑی وڈی مثال میں نے اللہ کریم نے دیتی ہے جتا ماں اپنی اولاد کو بھلا باوے اتا کون ہے جرا تے کو یاد کرے سی جتا ماں اپنے بچے کو یاد نہیں پہ کریں دی تیرا دوست تے کو کیویں یاد کر سکتے جتا ماں اپنے بچے کو نہیں پہ یاد کریں دی اتا تیرا رشتہ دار تے کو کیویں یاد کر سکتے اللہ فرمے دے ماں
عندکم ینفد وما عند اللہ باق۔ اللہ پاک کا اتنا زلزلہ ہونے، اللہ فرمائے دے اتنا تک بس نہیں، جیرے ویلے قیامت دا زلزلہ ہونے وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، اللہ فرمائے دے جیری عورت دے پیٹ چ بچے دیاں امیداں ہونے، ایڈو قیامت دا زلزلہ ہونے، ایڈو اسرافیل نے سور پھوکنے، ایڈو میں اللہ نے قیامت قائم کرن دا ارادہ کرنے، ایڈو او عورت او خاتون جن دے پیٹ چ بچے دیاں امیداں ہونے، اللہ فرمائے دے قیامت دا زلزلہ اے چڑا مشکل زلزلہ ہونے، اللہ پاکا کیویں، اللہ فرمائے دے وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، اللہ فرمائے دے ہر حمل والی عورت نے اپنے حمل کو گرا رہے ہونے، ہر حمل والی عورت دا حمل گر ونجڑے، اے جڑا وڈا زلزلہ، اے جڑی وڈی آواز حمل والی عورت دے کنے چ جڑے ویلے پونی ہے، ڈر تے روب تے زلزلے دی وجہ تو دا حمل ضائع ہو ونجڑے، اللہ پاکا اے جڑی شدت قیامت دے قائم ہون دی، اللہ فرمائے دے اتنا تک نہیں، یا اللہ کیویں، اللہ فرمائے دے وَتَرَى النَّاسَ سُكَارَى، ہر بندہ ایویں وداؤ سی جویں نشائی ودے ہوون، ہر بندہ ایویں وداؤ سی جویں پاگل ودے ہوون، ہر بندہ ایویں وداؤ سی عالمن جاہلن وڈین چھوٹین ایویں نظر دے ودے ہو سن جویں نشا کیتی ودے ہوون۔ اے پروردگار عالم، کیا واقعہ تنو نشا کیتی ودے ہو سن، شراب پیتی ودے ہو سن، اللہ فرمائے دے وَمَا هُمْ بِسُكَارَى، نہیں وہ تا نشے دے قریب ہی کہنا گئے ہو سن، انہوں نے نشہ کہنا پیتا ہویا ہو سی، اللہ پاکا پاگل کیوں آکھیں، نشائی کیوں آکھیں، اللہ فرمائے دے انہوں دے عقل اڑ ونجنن قیامت دے زلزلے دی آواز دی وجہ تو، انہوں دے دماغ جاتے نہیں رہنے، انہوں دا چیتا جاتے نہ راسی، جو میرے بندے زمین تے آباد ہو سن، جیرے ویلے قیامت دا زلزلہ ہونے، اللہ فرمائے دے انہوں دا عقل کم کرن چھوڑ ویسی، ساری انسانیت ہی میں نظر دی ودی ہو سی، جی میں کوئی پاگل بندہ ودا ہوئے، جی میں کوئی نشائی بندہ ودا ہوئے، وَمَا هُمْ بِسُكَارَى، اللہ فرمائے دے نشہ کہنا کی دی ودے حسن، اللہ پاکا وجہ کیا امنی ہے، اللہ فرمائے دے وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ، میں اللہ دی پکڑ سخت امنی ہے، میں اللہ دی پکڑ دی وجہ تو ماں اپنے بچے کو بھلا باسی، میں اللہ دی پکڑ دی وجہ تو ہر عورت حمل والی نے حمل گرا بانے، میں اللہ دی پکڑ دی وجہ تو ہر بندہ ہی میں وداؤ سی جی میں پاگل ودے ہوں میں، اللہ فرمائے دے دنیا فانی ہے تے قیامت ضرور آونی ہے، جیرے ویلے قیامت ہو سی میں اللہ نے معاشر دا میدان سجاوڑے، ہر بندے اللہ دی عدالت چونجنے، قیامت دا دین لگا کھڑے، نفس و نفسی دا عالم ہے، زمین تو اللہ نے مردے کھڑے کر دیتن، آپ انہیں میادہ بیٹھا رب دا قرآن ہے، وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا، زمین نے مردے باہر بھکا سچن، سارے قبرستان صاف ہو ونجنن، ساریاں میتاں تے سارے جنازے زمین دے باہر آگئے، اللہ فرمائے دے قیامت دا دین لگا کھڑے، نفس و نفسی دا عالم ہے، ہر کوئی بغیر لباس دے قبریں دے وچوں اٹھدا پے، میں اللہ دی عدالت لگی ہوئی ہے، سورج میں اللہ پاک نے بندے دے سر دے اتے قریب کیتا ہویا ہے، سورج دی تپش اتنا ہے، بندہ پسینہ پسینہ تھیا کھڑے، بعد بدبختیں دا پسینہ گٹیں تک، بعد بندے دا پگھر تے پسینہ گوجیں تک، بعد بندے دا پسینہ دنی تے ناف تک، بعد بندے دا پسینہ گردن تک ہونے، بعض یو جے بد نصیب بھی ہونے، اللہ فرمائے دے او پسینے دے اندر ٹبیاں تے غوتے کھندے کھڑے، اللہ اپنی عدالتے چھے، اللہ نے 7 آسمان تے 7 زمینہ اپنے ہاتھ دی مٹھیے چھے پاتے ہوئے، انبیاء کرام انتا نفس و نفسی دے عالم چھے، پیغمبر انتا نفس و نفسی دے عالم چھے، اللہ پاکہ گرمی دا دیوارے 12 گھنٹے دا ہونے،
24 گھنٹے دا ہونے اللہ پاکا 5 گھنٹے دا ہونے اے تیرے بندے نہیں مانے تیرے کے پوچھ دینا ذرا حال تیرے میں آج اے نمہار کتی گھنٹے دا ہونے اللہ فرمائے دے لہو مقدارہ 50 الف سنہ الف سنہ الف سنہ اللہ فرمائے دے 12 گھنٹے دا دیوار نہیں اے 24 گھنٹے دا دیوار نہیں اے 5 گھنٹے دا دیوار نہیں اللہ پاک ہے کہ جڑا دیوار ہے اللہ فرمائے دے ای دیوار دا ٹائم تے وقت اتنا ہے 50 الف سنہ اللہ فرمائے دے 50,000 سال دا دیوار ہے ہکو نہیں کھڑا ہوئے ساری انسانیت اللہ دے سامنے حاضر تھی کھڑی ہے سورج دی تپش دی وجہ تو بندہ پسینہ شرابور ہے نفس و نفسی دا عالم ہے بندے دی حالت بڑی عجیب ہے 50,000 سال دا دیوار ہے وقت گزردہ رہ گئے گزردہ رہ گئے گزردہ رہ گئے اللہ کریم راضی نہیں پیا ہوندا تے حساب کتاب شروع نہیں پیا کریندا یا اللہ کے جلی تپے شومنی ہے اونی مہار بندہ آدھا کھڑا ہو سی اللہ پاکا فیصلہ کر جلدی کر دیر نہ لا اگر جہنمی ہیں تا جہنم برداشت ہے لیکن سورج دی تپش برداشت نہیں پیون دی جہنم دی بھا برداشت ہے لیکن سج دی گرمی برداشت نہیں پہ دین دی حضرات گرامی ہر کوئی اپنی پریشانی ہے جے میں معاشر دے میدان دا نقشہ دساون چاہنا تے اتھا بندے نال کیا پہ تھیندی ہو سی اتھا تا ہر کوئی ہو ہوائے چھے اتھا تا ہر کوئی جائداد دے ناز تے نخرے وے چھے کہیں کو حسن دا ناز ہے کہیں کو جائداد دا ناز ہے کہیں کو عہدے دا ناز ہے کہیں کو زمین دا ناز ہے کہیں کو اپنی افسری دا ناز ہے اتھا کہیں کو رقبے تے پیسے تے بھانج دولت دا ناز ہے اللہ فرمائے دے میرے سامنے کھڑن تھے سارے پریشان تھے کھڑن نہ انہاں کو اولاد یاد ہے نہ انہاں کو ماں باپ یاد ہے نہ انہاں کو جائداداں یاد ہے نہ انہاں کو رقبے یاد ہے ہر کوئی میں اللہ دی عدالت دے اندر بھیک منگدا کھڑے اپنا دامن پھیلا کے آدھا کھڑے اللہ پاکا سارے ہوتے رحم فرماویں اللہ فرمائے دے نہیں ہو سکدا آج کھڑے رہو اتھا ہی کوئی مسئلہ نہیں آؤ لوگوں میں نسنا چاہنا کیرے حالات ہونے ان بندے دا حال لینا تو آکوں جیرے بندے نے زندگی ہے جو اللہ دی ذات دے حق ادا نہیں کیتے نفس و نفسی دا عالم ہے ہر کوئی اپنی پریشانی ہے جو کھڑا ہوئے ذرا ان بندے دا تے کن نقشہ دے ساواں جائیں زندگی ہے جو نماز کدھیں نہیں پڑی جائیں بندے اللہ دی توحید ہے جو ڈاکا پاتا ہا جیرے بندے نے اللہ دی ذات دیاں صفتاں چاہ کے اللہ دے غیریں چرلائیاں سی وداں آدھا اللہ بھی مشکل کشا ہے تے فلانا بھی مشکل کشا ہے اللہ بھی حاجت روا ہے فلانا بھی حاجت روا ہے اللہ بھی داتا دستگیر ہے علی ہجویری لاہور والا بھی داتا دستگیر ہے اللہ بھی غوث اعظم ہے پیران پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ بھی غوث اعظم ہے اور لوگوں میں نقشہ دساون چاہنا منظر دساون چاہنا ان بندے نال کیا کھڑا تھیں دے تے حشر کیا کھڑا تھیں دے جیرا بندہ اللہ دی ذات دے حق کھندہ رہ گئے اللہ فرمائے دے وَمَنْ آرَزَانْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ او بندہ جرا نمازاں کان دے پچھو سٹی رہ گئے اللہ دے حق کھندہ رہ گئے اللہ دی ذات دا منکر رہ گئے اللہ فرمائے دے دنیا ججے تک جیندہ رہ گئے ان دی معیشت تباہ کی تھی رہ گیا ہون میں دیکھے آیا کھڑے معاشر دا دین لگا کھڑے میں دیکھے جرے ویلے آئے تھے حالت کیا ہے سر اللہ فرمائے دے میں کو قیامت لڑی اندھا کر دیتے انجا اکھاں ختم کر دیتے میں او اکھاں جنا اکھاں نال اپنی اولاد کو لے دا رہ گئے کائنات دیاں رنگینیاں دیتا رہ گئے ساری کائنات دیاں رونقاں دیتا رہ گئے ساری کائنات دیاں محبتاں دیتا رہ گئے اللہ فرمائے دے آ گئے میرے دروازے تھے میں اللہ پاک نہیں جا اکھاں چاگی جن اے بندہ آدھا کھڑے او پروردگارا
رب لما حشرتنی آما، تائیں میں کو نبی نہ کیوں کھڑا کیتے آج معاشر دے میدان جا۔ اللہ فرمائے دے جرے ویلے تیرے کے میڈا ایتا آیان میڈا قرآن آیا، تے کو دنیا دی سائنس نظر دی آئی لیکن قرآن نہ نظر دا، تے کو دنیا دا اخبار نظر دا میرا قرآن نہ نظر دا، تیرا اخبار دا ناغا تھی ویا تیرے سر چ درد پے ویندا، لیکن میں کو دسا تے قرآن دی تلاوت دے کتنا ناغے کیتے آن، تے کو دنیا دے ڈائجسٹ نظر دے آن قرآن نہ نظر دا، دنیا دے ناول نظر دے آن قرآن نہ نظر دا، دنیا دے جریدے نظر دے آن قرآن نہ نظر دا، کذالک آتتک آیاتنا فنسیتہا۔ میرا بندہ جی میں تو میرے قرآن کو بھلائی رہ گئی، اپنا نظران تے دیدہ میرے قرآن دو نبی کی جان، میں اللہ پاک نے تیرے دیدیں کو ختم کر دیتے، چرا میرے دین کو نہ دے دہا، میرے گھر نہ دے دہا، میرا ازانہ نہ دے دہا، میرے دین دی پرواہ نہ کریں دہا، وہ میرے واسطے دنیا دے اندر بھی نبی نہ ہا، آج تک وہ آخرت دے اندر اندھا کر کے کھڑا پیا کریں۔ اے لوگوں بندے دا حال ہے جرا اللہ دی ذات دا منکر ہے، اپنی موج مستی اچھ زندگی گزریں دا رہ گئے، سویر نال اٹھ دا رہ گئے، اٹھ دیواری بھی کو رب نہ نظر دا، سم دیواری بھی کو رب نہ نظر دا، زندگی ایمیں گزریں دا رہ گئے جی میں جانور تے ڈنگر دی زندگی گزر دیئے، فجر نال جانور بھی اٹھ دیتے، بندہ بھی اٹھی بندہ، جانور بھی ناشتہ کریں دا، بندہ بھی ناشتہ کریں دا، جی میں جانور دی زندگی ہے جو خدا یاد کھائنا، اے بندے دی زندگی ہے جو خدا یاد کھائنا۔ اللہ فرمائے دے جیون بھی حرام کر دیتا ہمیں، معیشت بھی تباہ کر دیتی ہمیں، روزی بھی برباد کر دیتا ہمیں۔ آج میرے کے معاشر دا میدان ہے، 50,000 سال دا دیوار ہے، آج میرے کے آیا کھڑے، اللہ فرمائے دے او بندہ ہے جرا اللہ دے حق کھا کے، حق اللہ دائے جو اوکھا وقت آوے آتے منگے اللہ کریم کے آ، لیکن اندے ہوتے جرے ویلے اوکھا وقت آوے آ، اے اللہ دا در چھوڑ کے غیران دے در تے ون کے منگ رہا، اللہ دا حق کے آ کے سجدہ اللہ دے اگو کرے آ، جرے ویلے اندے ہوتے اوکھا وقت آوے آ، اے غیران دے دروازے تے ون کے جھک رہا، اندہ حق اللہ دائے آ جو اللہ دے اگو اپنی جھولی پھیلاوے آ، جرے ویلے کوئی اولاد دی لوڑ ہوئے آ، غیران دے نا مار مار کے حق لا مرین دا، اللہ فرمائے دے میرے حق کھندہ رہ گئے، میں دنیا دا جیون بھی حرام کر دیتا، تے آج قیامت لڑی میں اللہ کریم نے کو اندھا کر کے کھڑا کر دیتے۔ کیا حیثیت ہے ان بندے دی، کیا وزن ہے ان زندگی دا، جیری زندگی رب راضی نہیں بے کر سکتے، تے ان بندے دا حال تے کو کیوں نہ دے وہاں جرا بندہ بندے دے طرح میں تپائی رہ گئے، جرا بندہ بندے دا حق کھندہ رہ گئے، نمازہ پوریاں پڑھ دا تے بندے دے ظلم بھی پورے پورے کریں دا، روزے بھی پورے رکھ دا تے بندے کو پورا پورا دکھائی رہا دا، حقوق العباد کھا دی رہ گئے، اللہ دے بندے کو تپائی رہ گئے، اللہ دے بندے نال زیادتیاں کریں دا رہ گئے، کہیں بلے کیرے غریب یتیم تے کیس پیا کریں دے، کہیں بلے کہیں دی زمین تے قبضہ پیا کریں دے، کہیں بلے کہیں دی دھی بھین دی عزت دا دشمن بن دا پے، کہیں بلے کہیں دا پیسہ پیا کھن دے، کہیں بلے کہیں کون ٹھکویں دا تا مریں دا پے، نمازاں بھی پوریاں پڑھ دا ہا، حج بھی پورے کریں دا ہا، روزے بھی پورے رکھ دا ہا، خیراتاں بھی پوریاں کریں دا ہا، آج اللہ دی عدالت معاشر دے میدان چایا کھڑے، اللہ فرمائے دے حال دیکھو ہی بندے دا اندے نال برے پہ تھین دیئے، بندے دے سامنے آیا کھڑے، اللہ دے سامنے آیا کھڑے، اللہ کریم نے فرمائے دیکھو اندہ نام اعمال، اجا فرشتے اندہ نام اعمال ہی میں مسیں کھولے، بندہ کیا دے اللہ پاکا اندہ حساب بادج کریں، پہلے اندے کے پوچھتا سہیں لے منظارہ بنی حاضا، میں کو خام خام ماریا کیوں آئی، خام خام چودرہ ہٹائی، پیسہ ہاں دھن دولت آئی، ادھے پیسہ ہے پیا، لیسوں عدالتیں کچھیریں، بلوچ لوگوں کس نہ لجماونے کیا، پتہ لگے ہی کیوں کہیں دے نالیندہ واسطہ پہ، بندے کو تو بندہ ہی نہ سمجھنا، اے اللہ پاک آئندہ حساب بادج کریں،
پہلے ہی دے کے پوچھے ہی میں کو ماریا کیوں اللہ فرمے دے ایک پاسے ہو کھڑ دوجا بندہ آ گیا دے اللہ پاک آئیں کو پوچھو تو صحیح میری زمین تے ناجائز قبضہ کیوں کی تاسی او یتیمہ دیاں جائیداداں کھاوانا لیو ہم سائیں دے زمینیں دے بننے بھن بھن کے زمینہ اپنا ودھاوانا لیو بیوہ مسکینے تے ظلم زیادتیاں کرنے والے ہو بے آسرا لوگیں کو رات دا رواون والے ہو اللہ دے پیغمبر نے فرمائے جرا بندہ ایک گیٹھ تے بلشت جتنا کہیں دی زمین تے قبضہ چا کر رہے اللہ ستے زمین دا پٹا تے توق بنا کے ان بندے دے گلے چپارے سی اللہ فرمائے سی زمین دا بکھاں میں میرے بندے کو رویں دا رہ گئی تے جہاں ساریاں عبادتہ میں اللہ نے برباد کر دی چن تے اگر زمین چاہی دی تے ستے زمین دا توق گلے چپاتا ہوئے اے اون بندے دا حال ہے جرا بندے دے حق کھندہ رہ گئے کہیں دا حق نہ کھادا کر کہیں نال ظلم نہ کیتا کر کہیں نال زیادتی نہ کیتی کر اللہ فرمے دے بندے آ سائیڈ دے تھی ون دو بندے تھی گن تریجا بندہ آ گئے اللہ پاکا پوچھو ہی دیکھیں میرے ہوتے بہتان کیوں لایاس اللہ فرمے دے ایک پاسے ہو کھڑ چوتھا بندہ آ گئے اجاں بندے دا حساب پورا نہیں ہویا سارے مدعی لین لا کے کھڑے ہوئے اللہ کریم فرمے دے فرشتے ہوئی میں کرو اے جرے مدعی آئے کھڑن اے جرے دعویٰ کیتی کھڑن ہی دے خلاف کیس درج کرائی کھڑن تو میرا پیارا بھائیا کیس دیر دی عدالت دا نہیں کیس سپریم کورٹ دا نہیں کیس دنیا دے جج دی عدالت دا نہیں جتھا ضمانت دے کے رشوت دے کے بندہ چیل چھڑوا ونجے اے کیس اللہ دی عدالت جے اللہ فرمے دے او عدالت جیندہ میں آپ مالکاں اتھا نبیاں دی بھی گل نہیں چل دی اتھا میں اللہ کریم آپ مختیار ہوں میری عدالت دے اندر زمانتہ نہیں چل جاؤں میری عدالت دے اندر سفارشہ نہیں چل جاؤں وَاتَّقُوا يَوْمَ اللَّهِ تَجْزِي نَفْسٌ عَنْ نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ ينصرون اے عدالت کی ہو جائیے لو یفتدی من عذاب یوم اذن ببنی وصاحبتہ وآخی وفصیلتہ اللتی تووی ومن فی الارض جميعا ثم ینجیہ کلا انہا لزا نزاعتا للشوا اے قیامت دی عدالت کی ہو جائیے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ اللہ کریم دی عدالت اج بندہ کھڑا ہویا ہے جیرا بندے دے حق کھندہ رہ گئے زندگی تا گزار کے آیا کھڑے اے سارے مدعی کھڑے اللہ فرمے دے میں کرو اے جڑا ملزم ہے جن خلاف کیس جمائن ای جان ساریاں نیکیاں چاہو توجہ ہے مرکو ای جان نمازاں چاہو ایندے روزے چاہو کھولو ایندہ رجسٹر نمازاں ایک پاسے ہو گئے روزے ایک پاسے ہو گئے حاج ایک پاسے ہو گئے صدقے خیراتاں ایک پاسے اللہ پاک کا کرگی جن سے اللہ فرمے دے پہلے مدعی کو سڈو اندہ نام اعمال بھی میرے سامنے رکھو اینجا نمازاں چاہ کے پہلے مدعی دے نام اعمال چپا دے ہو تے کو راضی کر کے روانہ کر چھوڑو دوجا بندہ آ گئے اللہ فرمے دے اندہ حج چاہ کے اندے نام اعمال چپا دے ہو تریجا بندہ آ گئے اللہ فرمے دے این مجرم تے ملزم دے روزے چاہ کے مدعی دے نام اعمال چپا دے ہو تھوڑی دیر دے بعد اللہ پاکا جی میرے فرشتے ہو اللہ سیاں ساریاں نیکیاں مک گئن ہن برایاں بچاں پہن سی اللہ فرمے دے مدعی مکن یا کہنا اللہ پاکا مدعی تا ڈھیرن اللہ فرمے دے اچھائی میں کرو جیرے مدعی بچے کھڑن انہیں مدعا میں دے گناہ چاہ کے ہی دے نام اعمال چ پہن دے اجا تا نیاں بچاں پہن اجا سارے رشتہ دار بچے پہن ساریاں جائیداداں کھا کے جوان حاجی بن کے موئے سارے آدن چنگا جوان بڑا پیسہ کما گئے بالے واسطے خزانے بچا گئے آج قیامت دادی لگا کھڑے اے
ملزم بنیا کھڑے اندی دھی بھیڑ مجرم دے خلاف کیس کی دی کھڑی ہے سارے رشتہ دار تے حق ہمسائے کھڑے ہوئے ہیں اللہ کریم فرمے دے ہون انہیں دے برائیں کو چاہ کے انہیں مدائیں دے نام اعمال انہیں مدائیں دیاں برائیاں چاہ کے ملزم دے نام اعمال پا رہے ہو برائی کریں دا ہمسایہ رہ گئے نام اعمال حاجی صاحب دا بھریندہ رہ گئے برائی کریں دی بیٹی رہ گئی ہے نمازاں بیٹی چکیں دی رہ گئی ہے سزا دا حق اولاد دا بندہ ہا لیکن اولاد دیاں ختم چاہ کے اللہ پاک نے حاجی دے نام اعمال باری جن اللہ فرمے دے قیامت بڑی اوکھی ہوئے لوگو قیامت دے زلزلے بڑے اوکھین ہوئے قیامت دی فکر کرو اوسن قبران تپوسن خبران کیوں غافل تھیں دیوانا کر یاد خداوند باریکوں اے بے عقل انسانا اللہ نے سچ فرمائے ما اندکم ینفدو وما عند اللہ باق دنیا فانی ہے دنیا عارضی ہے کوئی حیثیت نہیں دنیا دی نہ بھیڑو دنیا دی خاطر سب شاہی تھیں رہنی ہے جڑے والے بندہ مر ونجے کفن بھی اپنی جائیداد دی کمائی وچوں نصیب نہیں ہوندا اور نہ ہی اون کفن کو جیباں لگے ہویا ہوں جن اور جڑے والے بندہ مر ونجے تے اون جائیداد تے زمین کوئی فائدہ نہیں ملدا ہر کوئی جڑے والے قبر بناون دی واری آوے تے قبرستان ون کے دفن کریں دے این کوئی نہیں یاد آئندہ اپنا رقبہ یا اپنے رقبے دفناؤ حضرات قبر دی جا واسطے بھی رقبہ وفا نہیں کریں دا دنیا کائنات دا پیسہ کاٹن دے کفن دے کپڑے دی جیب تک بھی وفا نہیں کریں دا حضرات یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَاللَّهْوٌ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ دنیا دھوکے دا نہ ہے دنیا بے وفائی دا نہ ہے دنیا عارضی اور فانی ہے بندہ دنیا چرائے کے جڑا رب کو منا گئے وہ اتھا بھی کامیاب ہے اگلے جہان بھی کامیاب ہے اللہ تو دعا العمل دی توفیق بخشے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین